کہ الہی صاحب نے حکم دیتا، کافی دن پہلے حکم دیتا، مزید فاروق بھائی نے آج یاد دہانی کرائی کہ لازمی حاضر ہونا ہے برکت واسطے، اور خاص طور پہ مچھلی فارم والی مسجد جڑی ہے کہ ویسے میں شوق نہ لوں گا دو مسجدان مارشیف دیا دو مسجدان سارا چی گفتگو کرندی ہے، لیکن دو مسجد ایسی ہیں جنہ میں بڑے شوق دینا بندہ ہوں، کیونکہ اتوں والے جڑے لوگ ہیں نا وہ بڑے جذبے والے ہیں، بڑی محبت کرنے والے بڑے شوق نال سنن والے ہیں، تو تھوڑے نو بھی بہتر سمجھے آئے، زیادہ سمجھے آئے، چند منٹ گفتگو کرسائیں اس نیت اور اس ارادے نال کہ اللہ کریم اس ذکر پاک کے صدقے توڑے ساراں دیاں دعاواں نو قبول و منظور فرماوے، اور ساراں نو اللہ کریم سچا تے پکا 5 وقت دا نمازی بناوے۔ ذکر نبی دا کر دیا رہنا، ذکر نبی دا کر دیا رہنا، چنگا لگدا ہے ذکر نبی دا، او میاں کر دیا رہنا ذکر نبی دا، کر دیا رہنا چنگا لگدا ہے، اس بہانے رل مل بہنا، اس بہانے او میاں رل مل بہنا چنگا لگدا ہے ذکر نبی دا۔ اور میری دعا ہے کہ اللہ کریم اس ذکر پاک کے صدقے تو سارا نو گنبد خضرا دی حاضری نصیب فرماوے، اور تواڈے صدقے اللہ کریم مینوں بھی حاضری نصیب فرماوے، تے جس ویلے گنبد خضرا دی حاضری نصیب ہو سی تے مسجد نبوی وچ جس طرح سی مسجد نبوی دے وچ جا کے، مسجد نبوی دے وچ جا کے تے سبز گنبد نو تک دیا رہنا چنگا لگدا ہے ذکر نبی دا، او میاں کر دیا رہنا ذکر نبی دا، جنہ نو چنگا لگدا ہے میرے نال پڑھ لی سن ذکر نبی دا، کر دیا رہنا چنگا لگدا ہے، اس بہانے او میاں رل مل بہنا، اس بہانے رل مل بہنا چنگا لگدا ہے ذکر نبی دا۔ حضرات محترم، کیونکہ وقت دی قلت ہے بڑا ادب نال عرض کرساں بس تھوڑی محبت ہے، عشاء دی نماز کے بعد عظیم رسولت تاں واسطے تھوڑا یہ مختصر وقت دے وچ گفتگو کردے پے ہیں۔ حضرات محترم، میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے، تسی اپنے آپ تے مان کرو، فخر کرو کہ تسی سرکار دے بلائے ہوئے مہمان ہی نہیں پہ۔ تو حضرات محترم، اس مختصر وقت وچ اتنا ضرور عرض کرساں، قاری صاحب آیت کریمہ تلاوت کیتی ہے، هو الاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء علیم۔ قاری صاحب بڑا خوبصورت بیان فرمیندے پے ہیں، اتنی کوشش کرتے پے ہیں کہ بھئی گل نو میں کسی طریقے نال مکمل کر لواں، لیکن وہ آیت کریمہ دے پہلے حرف هو الاول اس تو اگاں نہیں جا سکے کہ وقت کی قلت ہے، نہیں تو انشاءاللہ تو انہوں اگا مزید ایمان افروز گلاں کرے نا، تو میں انہوں نے آیت کریمہ دا پہلا حرف تو میں آیت کریمہ دا آخری وَهُوَ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٍ گل مکمل ہو جاسی۔ تو اس واسطے
وَهُوَ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ دے متعلق یاد رکھو کہ اس کا مطلب ہے کہ وہی سب کچھ جاننے والا ہے. جی میں اللہ سب کچھ جانتا ہے نا، اس کائنات دا کل علم جیڑا ہے وہ خالق کائنات اللہ رب العالمین کو ہے. اور اس خالق و مالک نے اس کائنات دے اندر اگر کسی نو علم عطا فرمایا ہے اپنے تو بعد تا او جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات والا صفات ہے. کس طریقے نال حضرت بابا آدم علیہ السلام نو جان دے میں. بابا آدم علیہ السلام اپنے انسانہ دے باپ آن پہ پہلے نبی آن پہ. اللہ کریم نے جس نے انہوں نے تخلیق کیتا نا تے خالق کائنات نے انہوں دا لکھ زبانہ دا علم عطا کیتا. آدم علیہ السلام 10 لکھ زبانہ دا علم عطا کیتا گیا. آدھے ایمان نال دسے ہے اگر اس خالق و مالک نے آدم علیہ السلام نو 10 لکھ زبانہ دا علم عطا کیتا ہے تو اس نے اپنے محبوب نو کتنی زبانہ دا علم عطا کیتا ہے. وَهُوَ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ. کتنا کچھ جانتا ہے، کتنا کچھ جانتے ہیں. میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دی ذات تو بعد اس کائنات دا سارا علم رکھ دے ہیں. اللہ کریم تو گنبد خضرہ دی حاضری نصیب فرماوے. حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دیں کہ سرکار دے روضہ اطہر دے نا اومیں تا 70,000 فرشتے وڑلے نہ لمدیں تے 70,000 فرشتے رات نو آدیں تے مڑ جڑے ایک واری ہو تے جاندیں قیامت تکر انہاں دی واری نہیں. لیکن ایک فرشتہ اللہ کریم نے ایسا سرکار دے روزے تے مقرر کیتا ہے، ایسا چوکیدار کھلوایا ہے، سرکار دے بوئے دا کمی ہے، نوکر ہے. اللہ کریم نے اس نوکر نو، اس چوکیدار نو اتنا علم عطا فرمایا ہے کہ وہ کل کائنات دے انسانہ دی آواز سن رہی ہے. اور آواز سنن تو بعد اے فرق کرتا ہے کہ کائیں سونے دی ذات تے درود و سلام پیش کیتا ہے. تسی ایتھے درود و سلام پیش کر دینے او فرشتہ گنبد خضرا تے اتھے موجود ہے، او اتھو دا درود پاک سنن تو بعد سرکار دی شایان شان اس نو بناتے لجپال دی بارگاہ وچ پیش کردا ہے، عرض کردا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ملک پاکستان وچ مہار شریف دے نال مچھلی فارم والی مسجد وچ فلاں جگہ تے فلانے دا پوتر فلانا جیڑا ہے ہونے تواڈی بارگاہ وچ درود و سلام پیش کردا پیا ہے. حضرات محترم ہونی تھے ایمان افروز گل تا اگلی ہے نا کہ اگر سرکار دے بوئے دا او جڑا کمی تے چوکی دارے اگر او دے علم دا اے مقام ہے تے مڑ آمنہ دے لال دے علم دا کیا مقام ہو سی، مڑ لجپال دے علم دا کیا مقام ہو سی. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا فرمان ذیشان ہے کہ کائنات دے کسے حصے تے میرا غلام میں نو پکارتا ہے اللہ دے حکم دے نال میں اس غلام نو بھی جاننا ہاں تے وہ دے ماں پیو نو بھی جاننا. اور مسئلہ اتنی دیگر تو سمجھ آج یہ نا کہ سرکار جان دے ہیں اللہ دے حکم دے نال. ہن اگلی گل جڑی ہے نا بڑی توجہ کرن والی گل ہے تے حاجی صاحب دے حکم دے مطابق ہے بھئی اگر آپا مننے ہیں پہلے تو ہاتھ کھڑا کرو نا جڑے آندن سرکار جان دے. سبحان اللہ ماشاءاللہ سارا دا عقیدہ ایمان ہے کہ سرکار جان دے تو مڑ یاد رکھو سرکار اے بھی جان دے ہیں کہ مسجد وچوں اذان ہووے نا تے کیڑے گھریں بیٹھے تے کیڑے مسیتے آئے کھڑے ہیں. سرکار جان دے مڑ سرکار اے بھی جان دے کہ پیو گل کرتا بیٹھا ہے نا تے پوتر جڑا ہے وہ کڑویندا بیٹھا ہے. سرکار اے بھی جان دے ہیں سرکار اے بھی جان دے ہیں کہ کیڑا ماں دے کو اوکھو تے بولدا بیٹھا ہے. سرکار اے بھی جان دے ہیں کہ کیڑا بندہ کیویں کرتے آدھی روزی کمیندا ودا ہے. کدیوں کسی نو قطرے دا تو نہیں ودا، کدیوں کسی دے دغا تو نہیں کردا ودا. اور سرکار سارا کچھ جان دے ہیں. اس واسطے سرکار دے امتی اور غلام ہونے دا تقاضا ہے. اگر ساڈا اے ایمان اور یقین ہے کہ سرکار جان دے ہیں تو مڑ سانو اپنی زندگیاں دے وچ بھی تبدیلیاں لیاونیاں پاسے. سرکار مڑ اے بھی جان دیں کہ اج مچھلی فارم والی مسجد بھریجی ہوئی ہے. سرکار اے بھی جان دیں کہ صرف میلاد والی رات بریندی اگے پیچھے نہیں بریندی.
کوشش کی کر اللہ تعالیٰ ہدایت نصیب فرمیسی، اللہ کریم کامیابیاں عطا فرمیسی۔ تو حضرات محترم لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم کتنا کچھ جان دے، اما آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرمین دیا کہ جس رات میرا لال اس دنیا تے تشریف